علیکم۔ اج دی ویڈیو نہ کسے برڈ توں ریلیٹڈ اے، نہ کسے بریڈنگ فارمولے دے حوالے دے نال، نہ پیئرنگ دے حوالے دے نال۔ اج برڈز دی گل نئیں ہوئے گی۔ اج دی جیہڑی ویڈیو اے نا، میں چاہنا واں تمام سینئر فینسیئر جیہڑے 20-20 سال توں یا 10-10 سال توں بریڈ کروا رہے نیں، یا جیہڑے نئے ایس ہابی چ آئے نیں، نئے ایس شوق چ آئے نیں، لازمی ایہہ ویڈیو ویکھو۔ ان شاء اللہ تعالیٰ تہانوں کجھ نہ کجھ سکھن نوں ضرور ملے گا۔ اندرون شہر لاہور دے وچ کھان پین دے بڑے لوک شوقین نیں، کھان پین لوک جاندے نیں۔ اوتھے اک سری پائے دی دکان اے، بونگ دی دکان اے، تے اک بزرگ نیں، اوہ اوتھے صبح صبح لوکاں نوں ناشتہ ویچدے نیں۔ صبح صبح ناشتہ ویچدے نیں تے اوہناں دے کول اک بندہ آندا اے، آ کے تے ناشتہ کر کے تے بغیر پیسے دتے چلا جاندا اے۔ اچھا، اس جگہ تے رش بہت زیادہ ہوندا اے۔ صبح 6 وجے، 5:30 وجے فل رش ہو گیا ہوندا اے تے اک بندہ آندا اے، اوہ ناشتہ کردا اے تے اوہ رش چ چپ کر کے غائب ہو جاندا اے بغیر پیسے دتے۔ اچھا، ایس چیز نوں اوہناں دا اک ملازم نوٹ کر رہیا ہوندا اے۔ اگلے دن اوہ بندہ فیر آ جاندا اے رش دے وچ، فیر اوہ ناشتہ کردا اے تے بغیر پیسے دتے چپ کر کے چلا جاندا اے۔ تیسرا دن آ جاندا اے، اوہ فیر ایسے طرح بغیر پیسے دتے ناشتہ کر کے تے نکل جاندا اے۔ جدوں چوتھا دن ہوندا اے نا، تے اوہ جیہڑا ملازم ہوندا اے، مالک نوں دسدا اے کہ 3-4 دن توں ایہہ بندہ بغیر پیسے دتے ناشتہ کر کے جا رہیا اے۔ تہانوں ایس چیز دا اندازہ ہیگا اے؟ روزانہ بغیر پیسے دتے ناشتہ کر کے جا رہیا اے۔ تہانوں ایس چیز دا ذرا وی اندازہ ہیگا اے؟ اوہنے کہیا، ہاں، مینوں پتہ اے، ایہہ بندہ بغیر پیسے دتے ناشتہ کر کے چلا جاندا اے۔ اوہنے کہیا، جی اوہنوں پھڑدے کیوں نئیں؟ تے مالک نے کہیا، یار، اوہنوں پھڑنا نئیں، اوہنوں روز ایہہ کم کرن دے، کیونکہ ایہہ جنا رش ویکھنا پیا نا، سویرے 7 وجے میں ناشتہ مکا کے تے ویہلا ہو گیا ہوندا واں، اوہ ایسے بندے دی وجہ توں اے۔ اوہنے کہیا، جی اوہ کس طرح؟ کہندے، جی اک دن مینوں پتہ لگا، ایہہ 3-4 دن توں نئیں، ایہہ کافی عرصے توں فری ناشتہ کر کے جا رہیا اے۔ جس ٹائم مینوں ایہہ چیز دا اندازہ ہویا تے میں ایہدا پچھا کیتا تے میں ویکھیا سگنل دے کول کھلو کے تے بھیک منگدا اے۔ بہت غریب اے تے معذور اے۔ تے اگلے دن جس ٹائم میں آیا نا تے اک کونے چ میں کھڑے ہوئے نوں ویکھیا تے میں چپ کر کے پچھے جا کے کھلو گیا تے ایس طرح ہتھ چک کے، ہتھ چک کے بندہ دعا کر رہیا سی، یا اللہ، ایس دکان تے اینا کو رش ہووے کہ میں چپ کر کے ناشتہ کر کے نکل جاواں، میرے کول پیسے نئیں ہیگے دین واسطے۔ ایتھے اینا رش ہوئے، مینوں کوئی نہ ویکھے، میں ناشتہ کر کے بغیر پیسے دتے چلا جاواں۔ مینوں پتہ اے، ایہہ بغیر پیسے دتے جاندا اے ناشتہ کر کے۔ ایہہ جنا وی رش اے نا، ایسے بندے دی وجہ توں ہیگا۔ جس ٹائم ایہہ گل اوہنے اپنے ملازم نوں دسی تے ملازم ہکا بکا رہ گیا کہ میرے مالک نوں پتہ سی کہ ایہہ بندہ بغیر پیسے دتے ناشتہ کر کے چلا جاندا اے۔ جنے وی برڈز توں ریلیٹڈ لوک نیں، اوہ چاہے لو برڈ والے نیں، برڈز توں ریلیٹڈ، ایویکلچرسٹ جنہاں نوں کہیا جاندا اے، جنے وی نیں، اوہناں دے نال مخاطب ہاں۔ ہر کجھ ساڈی مرضی نال نئیں ہوندا۔ ایہہ گل یاد رکھنا، ہر کجھ ساڈی مرضی نال نئیں ہوندا۔ جدوں اسیں اپنے معاملات اللہ دے سپرد چھڈ دینے آں نا، تے فیر اللہ تعالیٰ کی کردا اے، کس طرح کردا اے، انسان حیران رہندا اے۔ انسان دی عقل مندی نئیں کہ اللہ تعالیٰ کی کجھ کر سکدا اے۔ اسیں سمجھنے آں سب کجھ ساڈی مرضی نال ہونا چاہیدا اے۔ سانوں ایہہ سمجھ آندی اے کہ ہر کجھ ساڈی مرضی نال ہووے۔ اسیں اک پیئر باؤنڈ کر کے لگا دتا اے، ایہی پیئر دی بریڈ آوے تے ایسے طرح دی آوے۔ تے جناب، ہر کجھ ساڈی مرضی نال نئیں ہو سکدا۔ جنے کائنات بنائی اے، جنے پوری کائنات دے نظام نوں چلایا اے، اوہ جاندا اے کہ اوہنے کس طریقے دے نال چلانی اے۔ اسیں سمجھنے آں کہ یار، ساڈی وجہ توں لو برڈ چلدا پیا اے، ساڈی وجہ دے اتوں فلانا برڈ وکدا پیا اے، اسیں فلانے برڈز نوں پروموٹ کر دتا اے، فلانا برڈ وکے گا، فلانی چیز نوں اسیں پروموٹ کر دتا اے، سانوں بہت سارے لوک جاندے نیں تے ایہہ چیز وکے گی، لوک لین گے۔ جناب، ایسا ہرگز نئیں گا، ایسا ہرگز نئیں گا۔ اللہ جاندا اے کہ کیہڑے برڈ نے وکنا اے، کیہڑے برڈ نے نئیں وکنا۔ تمام دے تمام برڈ اوہدی مخلوقات نیں۔ کسے برڈ نوں برا بھلا کہنا کہ جی ایہہ برڈ بالکل فارغ ہو گیا اے، ایہہ تے وکدا ای نئیں، ایہنوں فوسٹرنگ تے لا دیو، ایہدے کول بریڈ نہ لو، ایہدا تے فائدہ ای کجھ نئیں گا۔ تے جناب، میری ایہہ کجھ گزارشاں سن، تے اللہ کرے کہ کسے دے دل دے وچ میری گل اترے کہ ہر کجھ ساڈی مرضی نال نئیں ہوندا۔ جو کچھ ہو رہیا اے، اللہ تعالیٰ دی مرضی نال ہوندا اے۔ جدوں انسان اپنے آپ نوں اللہ دے سپرد کر دیندا نا کہ یا اللہ تیری مرضی ہو، میں انسان ہون دے ناطے اک بتقاضۂ بشریت جو کر سکنا ساں، اوہ میں کر دتا اے، ہن اللہ تیری مرضی ہو، تے فیر اوہ کم وی ہوندے نیں جو انسان دی خواہش ہوندی اے۔ تے جیہڑی دعا اے نا جناب، دعا بہت وڈی چیز اے۔ تے صرف دعا وی نہیں منگنی، صرف دعا نال کم نہیں چلے گا، تہانوں پریکٹیکل we کرنا پئے گا۔ اللہ تعالیٰ دیکھدا اے کہ میرے بندے چ کنا دم اے، میرا بندہ کنی محنت کر رہیا اے۔ جدوں انسان اپنی محنت مکمل کر لیندا نا، تے فیر اللہ کول دعا کردا اے، تے فیر اللہ تعالیٰ اوہنوں اجر عطا فرماندا اے۔ اوہ کسے انداز چ وی ہوئے۔ میں ایتھے دی گل کرنا، میں لو برڈ لائے نیں، میں لو برڈ دا بریڈر ہاں، میں لو برڈ لگائے نیں۔ میں اپنے ولوں پیئرنگ مکمل کر کے، ایج مکمل کر کے، ہر کچھ پرفیکٹ کر کے لگا دتا اے۔ بریڈ اگر نہیں آ رہی تے میری غلطی نہیں ہیگی۔ کچھ چیزاں اللہ تعالیٰ دے ہتھ چ ہیگیاں نیں۔ جس مخلوق نے دنیا چ آنا اے، اوہنوں اللہ توں سوا کوئی نہیں لیا سکدا۔ جیہڑی مخلوق نے دنیا چ نہیں آنا، کوئی دنیا دا بریڈنگ فارمولا، کوئی تجربہ کچھ نہیں کر سکدا۔ اگر کسے مخلوق نے نہیں آنا تے نہیں آنا۔ ایہہ اللہ تعالیٰ دے ہتھ وس چ ہیگا۔ ٹھیک اے جی۔ تے جناب، دعاواں ول دھیان کرو تے کچھ ایسا عمل کرو، کچھ ایسی نیکی کرو، کچھ ایسا کچھ کرو کہ اللہ تعالیٰ دی ذات توں علاوہ کوئی نہ ویکھدا ہوئے کہ تسی ایہہ عمل کیتا۔ صرف اللہ تعالیٰ دی ذات جاندی ہوئے کہ ایہہ تسی نیکی کیتی اے۔ ایہہ نیکی اللہ توں علاوہ کوئی نہ جاندا ہوئے۔ کوئی ایسا کم کرو، رات نوں تہجد وقت اٹھنا اے، کچھ وی کرنا اے، کوئی اک عمل ایسا کرو جیہڑا اللہ دی ذات توں سوا کوئی نہ دیکھ رہیا ہوئے۔ اللہ دیکھ رہیا ہوئے کہ میرا بندہ میری بارگاہ دے وچ ہیگا تے میری رضا واسطے آیا۔ تے فیر اوہ کم وی ہوندے نیں جو ساڈے ذہن و گمان چ نہیں ہوندے۔ اللہ تعالیٰ اوہ وی عطا فرماندا اے کہ جو اسی تصور وی نہیں کیتے ہوندے، جیہڑے ساڈے حق چ بہتر ہوندے نیں۔ اپنا تے اپنے پرندیاں دا بہت سارا خیال رکھنا تے اپنے ارد گرد ماحول دا خیال رکھنا کہ ہو سکدا اے کوئی ایسا ہوئے جیہڑا تہاڈی امداد دا، تہاڈی مدد دا مستحق، تہاڈا انتظار کر رہیا ہوئے۔ اوہ کم کرو جیہڑا اللہ تعالیٰ نوں خوش کرے تے اللہ تعالیٰ تہانوں بڑی سوہنی بریڈ عطا فرمائے۔ اگر اج دی ویڈیو پسند آئی اے تے چینل نوں سبسکرائب کرنا، دوستاں دے نال شیئر کرنا تے بیل دے آئیکن نوں پریس کر دینا تاکہ ہر آن والی ویڈیو تہاڈے تک پہنچدی رہے۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ پنج دریاواں دی دھرتی پنجاب تے میرا سوہنا شہر لاہور۔ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، دوسریاں نوں خوش رکھو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔